الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا هو خیر مما یجمعون صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک بآواز بلند پڑھیے، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ بسد واجب الاحترام معزز مہمانان گرامی، سادات کرام، وارثان محراب و منبر، علماء کرام، حاضرین و سامعین، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، اج دی سالانہ بابرکت محفل پاک امام الانبیاء، تاجدار ختم نبوت، دانائے سبل، مولا کل، ختم الرسل، وجہ تخلیق کائنات، مقصود کل کائنات، شاہ سوار لامکان، شفیع مجرماں، سیدنا و مولانا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت دے سلسلہ اندر چک 118 شمالی دے سادات دی قیادت دے اندر ہر سال دی طرح اس سال بھی منعقد کیتی گئی۔ اللہ کریم دی بارگاہ اندر دعائے اللہ پاک ایک کاوش اپنی بارگاہ قبول فرمائے۔ جتنے احباب تسی میں اس محفل وچ حاضر ہاں، اللہ سب واسطے اے بابرکت محفل آخرت وچ بخشش دا سبب بنائے۔ کدی اساڈی اس محفل دی زینت سن زینت السادات، پیر طریقت، رابر شریعت، منظور نظر آستانہ علیہ سیال شریف، جناب حضرت قبلہ پیر سید منظور حسین شاہ سیالوی رحمت اللہ علیہ آج اساڈے درمیان موجود نہیں۔ اللہ کریم انہاں دے مزار پر انوار تے کروڑا رحمتاں دا میਂਹ برسائے۔ اللہ پاک انہاں دے درجات بلند فرمائے۔ جتنے سادات میرے سر دا تاج اسٹیج دی زینت میں تمام دے اسماء تو واقف نہیں۔ جناب محترم المقام عزت مآب سید عبدالعزیز شاہ صاحب بخاری اور جناب محترم سید زبیر شاہ صاحب بخاری میرے کل جمعے تے تشریف لے گئے۔ میں نو باقاعدہ پہلے بھی تقریباً میرا خیال ہے کو 11 ماہ پہلے قبلہ شاہ صاحب عزیز شاہ صاحب نے اس محفل دی دعوت دیتی، پھر دوویں مہربان میرے کل تشریف لے گئے، دوبارہ انہوں نے میں نو یاد دہانی کرائی۔ اللہ دا شکر ہے، اللہ پاک نے میں نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی اور میں نو اس سعادت عطا فرمائی کہ میں 118 چک وچ اس محفل میلاد وچ حاضر ہون دا شرف حاصل کیتا۔ علی ریاض چشتی صاحب اور ثنا خانہ نے اپنے اپنے انداز نال ہدیہ عقیدت پیش کرن دی سعادت حاصل کیتی۔ راجہ صاحب پرانے ثنا خان آدن بڑھا ہو گیا لیکن ذکر مصطفیٰ بڑھا نہیں ہون دیندہ۔ نبی کا ذکر مجھے با کمال رکھتا ہے، یہ میرے عیبوں پہ پردے بھی ڈال رکھتا ہے، ہزار بروں سے ٹکرا کر بھی قائم ہوں، کوئی تو ہے نہ جو میرا اتنا خیال رکھتا ہے۔ میں ڈوبتا ہوں سمندر اچھال دیتا ہے، نہ جانے کون دعاؤں میں یاد رکھتا ہے۔ تو آقا کریم علیہ السلام دے ذکر دی برکات اللہ سب نو نصیب فرمائے۔ جو میں نو حکم دیتا گیا، میں طویل سفر کر کے مسلسل سفراں وچ میں ہن بھی ملتان تو سفر کر کے آیا، تاہم میری عادت نہیں میں اپنا سفر نامہ بیان کرا، میں ویسے عرض کر دیتا کہ تاکہ میری گفتگو تے پھر تواڈی سبحان اللہ تو اندازہ ہوئے کہ دوروں کون آیا ہے۔ سمجھ آ رہی میری گل؟ میں دوران خطبہ مقدس کلمات حصول برکت واسطے تلاوت کرن دی سعادت حاصل کیتی۔ میرے تے تواڈے آقا امام الانبیاء
صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ولادت باسعادت 12 ربیع الاول شریف مکہ دی سرزمین تے ہوئی۔ 1,24,000 کم و بیش انبیاء و رسول میرے آقا کریم علیہ السلام تو پہلے دنیا تے تشریف لے آ چکے سن۔ ہر نبی ہر رسول اپنے اپنے زمانے اندر اپنی اپنی قوم نو اپنی نبوت و رسالت دا اظہار کرن دے نال نال میرے آقا کریم علیہ السلام دی آمد بھی دس دے رہے۔ جتنے رسول تشریف لے آئے، جتنے نبی تشریف لے آئے، ہر نبی ہر رسول نے اپنی اپنی قوم نو دسیا اسی آ گئے ہاں، ختم نبوت دا تاجدار آخر بھی تشریف لے آئے گا۔ اے جو کچھ بھی ہے، اے رونقاں، اے رانائیاں، اے فضاماں، اے ہواواں، مشرق مغرب شمال جنوب، اے سب کچھ حضور دے صدقے نے۔ اے کائنات میرے آقا دے صدقے مارز وجود وچ آئی۔ اور حدیث قدسی ہے، رب تعالیٰ نے فرمایا لولا کلمہ اظہرت ربوبیہ، میں اپنا رب ہونا بھی ظاہر نہ کردہ جے میں مصطفیٰ کریم علیہ السلام نو نہ بناندہ۔ اقبال نے آکھیا ہو نہ یہ پھول تو بلبل کا ترنم بھی نہ ہو، چمن دہر میں کلیوں کا تبسم بھی نہ ہو، یہ نہ ساقی ہو تو پھر میں بھی نہ ہو، خم بھی نہ ہو، بزم توحید بھی دنیا میں نہ ہو، تم بھی نہ ہو، خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے، نبض ہستی تپش آمادہ اسی نام سے ہے۔ کل کائنات روشن میرے آقا کریم علیہ السلام دے صدقے، میرے اعلیٰ حضرت امام اہل سنت الشاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ، آپ نے فرمایا وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو، جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے۔ میں عرض کر دینا کہ کس طرح حضور جان ان کائنات دی، کائنات دی جان میرے تے تواڈے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم اس طرح ایدی خوبصورت مثال ہے وے، جس طرح گھڑی وچ سیل ہوئے نا، اس وقت تقریباً میری گھڑی تے 11:14 ہو گئے۔ اگر میں سیل کٹ دیاں تے 10 سال بعد جس وقت مرضی سیل گھڑی داخل کران تے گھڑی کتھوں چلے گی؟ 11:14 تو رکی کیوں؟ سیل گھڑی دی جان ہے، وہ نکل گئی، گھڑی رک گئی، جان دوبارہ داخل ہو گئی، جتھے رکی سی اتھوں ٹور پئی۔ معراج دی رات میرے مصطفیٰ جدو رب نال ملاقات کرن لا مکان دی بلندیاں تے گئے نا، پانی چل رہا سی، جڑا قطرہ زمین وال جا رہا راہ تے کھلو گیا، ہوا دا جھونکا جڑا پرے گیا واپس نہیں آیا۔ میرے نبی دے دروازے دی کنڈی ہلی نا جدو آپ تشریف لے گئے، اینج اتے چویتی تے تھلے واپس نہیں آئی۔ میرے آقا دا بستر گرم وضو دا پانی چل رہا ہے، جس وقت واپس تشریف لے آئے نبض ہستی رک گئی۔ کئی سالاں تو بعد، ہزاراں سالاں دا ذکر علماء نے کیتا، اختلافی روایات نے، کسی نے کچھ ہزار، کسی نے کچھ ہزار، کسی نے لکھاں سال لکھے۔ پھر جدو میرے مصطفیٰ واپس اس کائنات میں چاہے، پھر جمیں اس کائنات دی نبض رکی سی، پانی بھی چل پیا، کنڈی بھی ہلن لگ گئی، ہوا دے جھونکے بھی چل پے، نبض ہستی چل گئی۔ تائی اقبال نے آکھیا نبض ہستی تپش آمادہ اسی نام سے ہے۔ کائنات دی نبض چل رہی، میرا نبی یہ جانے کائنات، میرے نبی علیہ السلام کی نے تھوڑا جا بولنا پوے گا تو میرے آقا کریم نے جانے کائنات۔ سادات تشریف فرما نے، موضوع میرا میلاد ہے لیکن ایک جملہ میرے ذہن ہی آ گیا، میرے نبی نے جانے کائنات، میرے نبی نے جانے کائنات تے حضور علیہ السلام نے ایک موقع تے فرمایا علی جن نفسی، علی میری جان ہے۔ جیڑا نبی کل کائنات دی جان ہے، وہ نبی فرما رہے ہیں علی میری جان ہے۔ مولا علی دے نات میں اس تو لے لیا، چلو شکلہ پتہ لگ جان گیا بھی کیڑیاں میرے سامنے بیٹھی ہیں۔ اور ویسے میں تو نے گل دساں، یہ ضروری نہیں کہ تسی سبحان اللہ آکھو گے تے عشق چھلکے گا، یہ ضروری نہیں ہو سکتا جڑا بالکل چپ بیٹھا پتہ نہیں اندر کتنی عشق دی آگ بل رہی ہیں۔ فیس از انڈیکس آف دا مائنڈ، چہرہ دل کا آئینہ ہوتا ہے، چہرہ دل دی عکاسی کردہ ہے، اندر دا دس دا ہے بھئی اندر ٹھر رہا ہے یا اندروں سڑ رہا ہے۔
کیوں شاہ صاحب تے میں بالکل چہرے پرکھ لیندا ہوں تے میں سب تو وڈا نمک حرام انہوں سمجھدا جڑا 11ویں بھی کھائے تے 11ویں والے غوث پاک دے ابے علی دے نام تو سڑے سب تو وڈا نمک حرام ہو گئی گل سمجھ آگئی نا میں بڑا سیدھی سیدھی گل کرن دا قائل ہاں میں ماحول ویکھ کے اپنا رویہ نہیں بدلدا ہوندا اسی پکے تے پھکے سنیاں اسی تاجدار گولڑا مہر علی شاہ دے بھی منن والے ہاں تے تاجدار بریلی احمد رضا دے بھی منن والے ساڈے ایک ہاتھ وچ حضور علیہ السلام دی آل دا دامن دوسرے ہاتھ وچ حضور علیہ السلام دے اصحاب دا دامن اسی سرکار دی ہر نسبت نال انج پیار کردے ہاں کہ جڑی سبزی حضور نو پسند آ جائے اسی انہوں بھی کدو شریف آکھدے اس واسطے ذرا عقیدت نال میری گلاں سننیاں اج شب میلاد ہے تے چہرے کھل اٹھنے چاہیے سنیاں دے چہرے کھل اٹھنے چاہیے تے جنہ دے نصیباں وچ 12ویں رات نو جدے منہ تے 12 وجنے نصیباں چ لکھے اتھے ساڈا زور کوئی نہیں میں ایک مولوی دا کلپ سن رہا سا بڑی مٹی مٹی گفتگو کدی بڑیاں اودیاں تقریراں چلدیاں ہوندیاں سن نواز شریف دی بیوی دا جنازہ پڑھا کے جس دعا بھی منگی سی وہ مولوی صاحب بڑی مٹھی مٹھی گفتگو ساری زندگی سادگی دا درس دے دے کہ بھئی سادے کپڑے پاؤ سادہ لباس پاؤ فضول خرچی چھڑو تے مولوی صاحب برینڈ بنایا تے نالا 1500 دا بیچ دیں 2000 دی بنین انہاں دے برینڈ تے لوگاں نو سادگی دا درس پتر دی شادی کیتی ہزاراں بندیاں دا کھانا بنایا چاروں وزرائے اعلیٰ ہیلی کاپٹراں تے آئے تے ہزاراں بندیاں دا کھانا رزق دا ضیاع بھی بڑا ہویا تے راتی پھر مولوی صاحب تقریری سادگی دا درس دیتا ایک کمینے جنہ دے کولو فعل اتضاد جی حدیث پاک سیاستہ دے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا خارجی زبان دے بڑے مٹھے ہون گے کردار دے اتنے ہی برے ہوں گے نبی پاک علیہ السلام دا فرمان اے لوگاں نو درس دینے او مولوی پہ آکھے کسی نے آکے مجھے کسی نے کہا کہ آپ حضور کے عاشق ہیں سرکار سے محبت کرتے ہیں تو آپ میلاد پہ خوشی نہیں مناتے 12 ربیع الاول تو میں نے اس کو جواب دیا یہ لوگ ایک دن مناتے ہیں ہم پورا سال خوشی مناتے ہیں میں کہ تیرے تک میری پہنچ ہوندی تے تیرے سامنے کھلو کے میں پوچھ دا کہ پورا سال خوش رہن والے 12 ربیع الاول نو تیرے منہ تے 12 کیوں واج جاندے 12 ربیع الاول نو تیری منجی کیوں پٹھی ہوندی تجھ کو کھائے تپے سکر تیرے دل میں یہ کس سے بخار ہے ایک قوم نو دھوکہ دین دی کوشش کر دے جے 7 سپتمبر آج کتنی ستمبر ہے 28 اجے 21 دن پہلے سرگو دے ختم نبوت دی ریلی نکلی انہاں ہی کڈی جڑے آج سانو پوچھ رہے میلاد کتھے لکھیا ہے انہاں نو پوچھو نہ پہلے یہ دسو جڑی 7 ستمبر نو تساں ریلی کڈی ہے کتھے لکھی پیلا جھنڈا سکوٹر تے لا کے اگر کوئی اسانو پوچھے کہ سبز جھنڈا کتھے لکھے ہے انہوں شرم تے آنی چاہی دی ہے 3 لاکھ دے موبائل دے اتے جڑا کمینہ پوسٹ لاوے کہ جھنڈیاں لانا فضول خرچی ہے اس بغیرت نو شرم آنی چاہی دی کہ 1000 روپے دی جھنڈی نبی دے میلاد دی تنو فضول خرچی لگ دی 3 لاکھ دا موبائل تنو فضول خرچی نہیں لگ دا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری یوم سیدنا صدیق اکبر یوم سیدنا فاروق اعظم یوم سیدنا عثمان غنی اسی تائید کر دیں ساڑھے اے ایمان دا حصہ نے ندیاں یادہ منانا لیکن اسانو اے دسو صدیق اکبر صحابی فاروق اعظم صحابی عثمان غنی صحابی مولا علی صحابی صحابی بندہ کہیں صحابی عبادت نال نہیں بندہ صحابی میرے نبی دی زیارت نال بندہ ہے جڑا نبی دے چہرے دی خیرات لے کے صحابی بنے او دا دن منانا جائز تے جڑا صحابہ دا حق ہے مصطفیٰ دا میلاد منانا تنو موت نظر آن دی مصطفیٰ ہاتھوں کو جھنڈے بنا کے آمد مصطفیٰ آمد مصطفیٰ بالکل آج تو بات جڑا تو انہوں پوچھے کتھے لکھے ہے اسی بڑیاں دلیلاں ساڑھے بزرگ دے گے میرے والد صاحب 50 سالہ خطابت ہی گلنا سکھان دے رہے دلائل بھی دین دے رہے تے پھر جاندی باری 12 ربیع الاول دا دھیاڑا لے کے دسے ابے جس دھیاڑے دا میں پوری زندگی رولا پایا لے میں اس دن دنیا تو جا رہے
ہن اساں دلیلاں نہیں دینیاں، ہن جڑا سانو پوچھے نہ سنیو، تواڈے وچ کوئی بالکل چٹا ان پڑھ وی ہے تے وڈے تو وڈا مولوی تانوں پوچھے کہ میلاد منانا کتھے لکھیا ہے، اونوں آکھ میرے نصیباں چ لکھیا ہے، اے میرے نصیباں چ لکھیا، تیرے نصیباں چ نہیں، تیرے بختاں چ نہیں، تے تو اپنے بختاں نوں رو۔ میں ثابت کردہ جس دن میرے نبی علیہ السلام دا میلاد ہویا، میں ثابت کردہ ہوں، میرے کو جڑا حوالہ جتنی میں گفتگو کروں گا میں اپنی پوری گل تے ذمہ دار ہوں۔ جانور خوش، پانی وچ رہن والے جاندار اس دن خوش، پرندے خوش، پتھراں نے سلامیاں پیش کیتیاں، فرشتے خوش، اللہ دی عزت دی قسم ہے اس دن سوائے شیطان دے ہر شے خوشیاں منا رہے ہیں۔ میں ابن کثیر نے لکھیا اور انہاں دا آئیڈیل رائٹر ہے، دیگر علماء نے لکھیا، سیرت نگارہ نے لکھیا، ابلیس 4 واری رویا، ایک واری ادو رویا جدو لانتی ڈکلیئر ہویا، دوجی واری ادو رویا جدو زمین وال دھکیلیا گیا، تیسری واری ادو رویا جدو میرے نبی دا میلاد ہویا، تے چوتھی واری ادو رویا جدو میرے مصطفیٰ تے سورہ فاتحہ دا نزول ہویا۔ 4 واری ابلیس رویا ادو جدو حضور دا میلاد۔ میرے ایک دوست نے بڑے اچھے خطیب نے، وہ بڑی سونی ایک گل کر دیں، وہ فرماندے ہوندے جدو سونے دا میلاد ہویا ادو بابا رویا، تے جدو سنیا میلاد پڑھ کے سنایا ادو کاکا رویا۔ نصیباں دی گل ہے نا، تسی دیکھو سنی کتنے خوش بیٹھے۔ بھئی میں تو ایک عرض کر دیا، جشن آزادی اسی منانے 14 اگست، اگر نہ منائیے تو ملک ساڑھے کو کسی کھو لینا نہیں نہ کھونا۔ وہ دی وجہ ہے اسی مناندے اس تو کہ ساڑھی آن والی نسلوں پتہ لگے کہ اسی ملک کتنی قربانیاں نال حاصل کیتا ہے۔ ساڑھے بزرگاں دا خون، ساڑھے صوفیاء امت دا خون دے شامل، انہاں دیاں محنتاں شامل ہیں، ساڑھیاں ماما بہنا بیٹیاں دیاں عزتاں نوچیاں گئیاں، تب تاں جا کے ملک اسی حاصل کیتا۔ آن والیاں نسلاں نوں اے پیغام جائے کہ ساڑھے ملک دی قدر و اہمیت کی، اساں کتنی محنت نال حاصل کیتا ہے۔ تے اے دسنا ضروری ہے آن والی نسل نوں کہ سانو 14 اگست 1947 نوں انگریز تو چھٹکارا ملیا۔ اے دسنا ضروری نہیں 12 ربیع الاول نوں جہنم دے بوئے بند ہو گئے تے جنت دے بوئے کھول کے گناہگاراں دے واسطے بخشش دا سبب بنن والا مصطفیٰ۔ بھئی اسی اظہار تشکر دے طور تے ایک مولوی کرسی تے بیٹھ کے تے انج محسوس ہوندا کہ انہوں کسی کرین دے ذریعے انہوں کرسی تے بایا ہے، او دا حجم اتنا سی مولوی دا، ہل بھی نہیں سی سکتا تے بالکل این ڈولا کے بیٹھا، کیونکہ صدقے دیاں جس سریاں کھا دیاں ان ساری زندگی دے اسی نبی دی آل دا صدقہ نہیں کھاندے تے یتیمہ دا مال کھا جاندے، ہر حرام مال کھا جاندے پچا جاندے، میلاد دی جھنڈی برداشت نہیں کردے۔ میں نوں انہاں تے بڑا غصہ ہے، 12 ربیع الاول تک ایک گندے کیڑے سوشل میڈیا تے اپنی بکواسات خرافات بک رہے ہیں، اپنا اندر دس رہے ہیں، اسی کتنے کے بے غیرت ہیں۔ کل تو بعد ہر شے بے غیرتاں دی خاموش ہو جائے، سمجھ آگئی نا، کل تو بعد بالکل چپ ہو جائیں، انہاں دی بک بک صرف کل دے دن تک ہے، لیکن سنی حشر تک ڈالیں گے ہم پیدائش مولا کی دھوم، مثل فارس نجد کے کلے گراتے جاتے، اور شرک ٹھہرے جس میں تعظیم مصطفیٰ اس برے مذہب پہ لعنت کی، غیظ میں جل جائیں بے دینوں کے دل، یا رسول اللہ کی کثرت کیجئے۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام سیاستہ دی حدیث ہے، میں حدیث دیاں کئی کتاباں چو روایت دکھا سکتا، سرکار دے صحابہ مجمع لا کے بیٹھے، حضور علیہ السلام کولو گزرے، نبی پاک علیہ السلام نے فرمایا میرے غلاموں کیوں بیٹھے؟ عرض کی تھی آقا اسی اللہ دا شکر ادا کر رہے ہیں کہ رب نے تواڈی صورت وچ ساڈے تے احسان کیتا ہے، اسی اس نعمت دا شکر بجا لے آن واسطے بیٹھے ہیں، ایک دوسرے نالے گل کر رہے ہیں۔ آقا کریم نے فرمایا قسم چکو، حضور علیہ السلام نے فرمایا قسم چکو، صحابہ نے عرض کی تھی اللہ دی قسم ہے جو اسی بیان کر رہے ہیں، بالکل اسی مقصد لئی بیٹھے ہیں۔ آقا کریم نے فرمایا میں شک دی بنا تے تواڈے کول قسم نہیں لئی، میں قسم اس تو لئیے کہ ایتھے تسی گفتگو کر رہے ہو، ادھر میرے کو جبریل آ کے آخدہ سونے ہاں اے صحابہ جڑی محفل سجا کے بیٹھے نا، اس محفل نو اللہ کریم نگاہ قدرت رکھ کے تے فرشتیاں چ فخر فرما رہے ہیں، یعنی اسی کس واسطے بیٹھے ہیں؟ اسی بھی تے اللہ دے شکر واسطے بیٹھے ہیں نا۔ ہر اس محفل نو محفل میلاد مصطفیٰ دیں جدے وچ حضور علیہ السلام دے اوصاف بیان ہو،
اور میں گل کر رہا مولوی کرسی تے بیٹھا آدھا جی میلاد صدیق نے منایا، میلاد عمر نے منایا، میلاد عثمان نے منایا، میلاد علی نے، بڑے بدتمیزی نال نہ لے رہا بھئی ایسا طریقہ کسی صحابی تو ثابت کرو۔ میں کہ جس کرسی تے بیٹھ کے تو جویں مجمع لا کے بیٹھا کیا کسی صحابی یہ کم کیتا؟ آدھیں جی فلانا کم بھی بدعت، فلانا کم بھی بدعت، جلوس بھی بدعت، خوشی منانا بھی بدعت۔ بدعت آدھے کنوں قوم نو دستے صحیح، بدعت دیاں قسماں بھی تے بیان کر۔ مختصر ایدی تشریح ہے بدعت اس کم نو آدھیں جڑا حضور دے زمانے چ نہ ہوئے بعد وچ ہویا ہو۔ سمجھ آگی تو انہوں گل؟ میں اگر تو انہوں کوئی پوچھے بدعت کنوں آدھیں تے کی دسو گے او کم جڑا حضور دے زمانے چ نہیں بعد وچ ہویا ہوئے او کیے؟ اچھا پھر ہن میں تو دساں سرکار دے زمانے چ کیڑی کیڑی شے نہیں سی تے ہونا ہے۔ قرآن کریم زیراں زبراں اللہ حضور دے دور وچ کوئی نہیں سی۔ صدیق اکبر دے دور خلافت وچ نہیں سی، فاروق اعظم دے دور خلافت وچ کوئی نہیں سی، عثمان غنی دے دور خلافت وچ ثابت کر، مولا علی دے دور خلافت وچ ثابت کر کہ میں دساں زیرہ زبرہ کہیں لوائیں۔ ایک ظالم بادشاہ حجاج بن یوسف نے لوائیں تے پھر کڈ قرآن مسیتاں چو باہر زیرہ زبرہ لے۔ تسی لگدا گل سمجھے نہیں یا میں سمجھا نہیں سکیا۔ اور پھر اس تو بعد میرے مصطفیٰ کریم علیہ السلام دے دور تراویح ہے سی، لیکن تراویح دی جماعت کوئی نہیں سی۔ مولوی تو اہتمام نال پڑھانا ہے، پڑھاندے اسی بھی ہیں، اسی تے منن والے ہیں نا، میں گل انہاں دی کر رہا ہوں کہ سرکار دے زمانے تراویح دی جماعت نہیں تو کرانا ہے، دس پھر اے بدعت ہے یا نہیں؟ اے لاؤڈ سپیکر حضور دے دور وچ ایسی نہیں، ہن کیوں لگا اے بھی بدعت؟ اے پختہ مساجد حضور علیہ السلام دے دور وچ نہیں سن، مسجد اے سی حضور علیہ السلام دے دور وچ نہیں سن، مسجد بڑے آرام دہ قالین حضور علیہ السلام دے دور وچ نہیں سن۔ اے کڈو نہ مسیتاں چوں باہر، مسجداں بناؤ نہ کھجور دے پتیاں دیاں چھتاں بناؤ، اج پختہ مساجد کیوں؟ پھر آکھن گے نہیں جی بدعات کی دو قسمیں ہیں۔ ہاں جی کیڑی کیڑی آ کے ایک بدعت حسنہ اور دوسری بدعت سیئہ۔ اتھے آ کے پھر تعویل کر کے آکھن گے اے بدعت حسنہ ہے، اے اچھی بدعت سپیکر لوگاں تک پیغام پہنچ رہا، آواز جا رہی۔ پختہ مساجد وقت دی ضرورت ہے، اس وقت قالین نہیں سن، ہونا موجود نے، اسی رب دے گھر نو مزین کر دینے۔ قرآن کریم اس واسطے زیرہ زبرہ اللہ قبول کہ تاکہ پڑھن وچ آسانی ہوئے۔ میں آکیا اے ساری بدعات جڑی سرکار دے دور وچ نہیں سن، یقیناً بدعت حسنہ اسی قبول کر دے ہیں، لیکن اے دس مولوی حضور دے دور وچ تک تو بھی کوئی نہیں سن، بھی تیرا اسی کی کریے؟ تیرا تے سانو کک فائدہ نہیں، تیرا تے سوائے نقصان دے اور کم ہی کوئی نہیں۔ ایسے کمینے لوگ آقا کریم علیہ السلام دی عزت عصمت تے انگلی اٹھانا بندے دی اوقات کی ہے، جنہوں گھر دوجی واری سالن نہ دے وے وہ میلاد تے دلیلاں پوچھ رہے۔ او شب اسرا دا دولا جدی سواری دیاں لگامہ پکڑ کے جبریل کھلوتا ہوئے تے جتھے جدے گھر داخل ہون تو پہلے جبریل بھی اجازت منگے تے سرکار فرمان جبریل آ جانا اندر تے عرض کردہ سونے اندر سیدہ فاطمہ سلام اللہ علیہ موجود ہے، میں اس تو اندر بغیر اجازت نہیں آ رہا۔ آقا کریم نے فرمایا جبریل تو معصوم ہے، تو تے خواہشات تو پاک ہے، تیرا کیڑا پردہ؟ عرض کیتی سونیا میرا مقام اپنی تھا تے فاطمہ دا پردہ اپنی تھا۔ بے اجازت جن کے گھر جبریل بھی جاتے نہیں، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت۔ میرے آقا کریم علیہ السلام دا مقام و مرتبہ حضور دی شان و شوکت۔ آکھے جی صدیق اکبر نے لائٹنگ لوائی، اگر اس دور وچ لائٹنگ ہوندی صدیق لوا دیندے، تسی کیویں کہہ سکدے نہ لوانے؟ اگر یہ چیزاں سہولیات ہوندیاں صحابہ ضرور کر دے۔ میرے نبی پاک علیہ السلام نے ہر ہفتے اپنے میلاد دی خوشی منائی، اسی تے سال بعد منا رہے ہیں، ویسے تے اسی پورا سال ہی خوش ہیں، حضور دی ولادت تے خوشیاں منانے اہتمام کر دیں خاص اس دن اور رات جس رات حضور علیہ السلام تشریف لے آئے تے سرکار ہر پیر دا روزہ رکھیا۔ پوچھیا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر پیر دا روزہ کیوں رکھتے ہو؟ فرمایا میرے پیدائش دا دن تے جے دی اہمیت نہیں تے سرکار ہر پیر نو انہوں اہمیت کیوں دیتی؟ آج لوگ آدھیں جے عید ہے تے پھر روزہ کیوں رکھ دے؟ سرکار روزہ کیوں رکھ دے سن؟ تے جڑے رمضان شریف جمعے آندے میرے نبی فرمایا میری امت واسطے ہر جمعہ عید ہے۔ گل پلے بھی پاؤ تھوڑی جی،
ایک دو عقیدے دیاں کر کے پھر میں میلاد والے پاسے ہی آ رہا ہوں، پھر وہ کرانگا جو تسی چاہتے ہو، لیکن میں یہ چاہتا بھی یہ جڑے آسان میسیج ٹھوک دیو ایدہ بھی جواب دیو ایدہ بھی دیو، میں وہ سارے جواب تو انہوں ایڈوانس دے رہے ہیں بھی سویرے تو انہوں کو پوچھے وہ ایک پہ آکے جناب نالین سینے تے لگا ہوئے تے مسیطیں چ بڑھ جان دیو، میں آکیا مولوی عقل دا علاج کرا، محبوب دے پیر دا نقش لگا ہوئے تے تینوں موت پہ جائے تے کعبے علی حویلی وچ رب خلیل دے پیر دا نقش لوایا، ادو تک طواف ہی قبول نہیں ہوندا جب تک خلیل دے پیر دے سامنے تو متھا نہیں ٹیکنا۔ وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مصلی۔ اتھے تے ساری گالی پیران دی، 7 چکر لاتے مقام ابراہیم تے وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مصلی، اتھے 2 رکعت پڑھنے واجب، پھر اس تو بعد زمزم پینا میرے نبی دی سنت تے زمزم دا تعلق بھی پیرا نال، پھر اس تو بعد صفا مروہ تے جانے اتھے بھی حضرت حاجرہ دے پیرا نال تعلق ہے، اور رب فرماندہ ان الصفا والمروہ من شعائر اللہ کہ جیڑی تھا حاجرہ دے قدم چمے اور رب دی نشانیاں چو نشانی بن گئے۔ حاضرین کرام حضرت حاجرہ نبی سمجھ کے اس جگہ تے نہیں دوڑیاں، اپنے پتر دی پیاس دی خاطر دوڑیاں، تے رب نے فرمایا میں قدم ضائع نہیں جان دیتے، صرف منو اتنا دسو جیڑا قدم ذبیح اللہ واسطے اٹھے رب او ضائع نہ جان دے، تے جیڑا کل جلوس حبیب اللہ واسطے اٹھے گا۔ مرحبا آگئی نا گل دی سمجھ۔ ہن میں دستا میلاد تے کیویں دا اہتمام ہویا جدو حضور دی تشریف آوری، ساڈے علامہ صاحب سن حضرت مولانا تاج رسول رحمت اللہ علیہ، انہوں نے کسی آکھیا کہ جدو حضور پیدا ہوئے سن ادو کسی نے انج جشن منائے سن، تو مولوی صاحب بڑے ماشاءاللہ حاضر دماغ سن، انہوں نے آکھیا بھی یہ 10 ادو مسلمان کنے سن؟ انہوں نے کہا ایک بھی نہیں سی، فرمایا یہی تے سی 10 دیں ہم میلاد بیمان نہیں مناندہ مومن مناندہ۔ ہن میں عرض کردہ کہ میرے نبی دے میلاد تے میں خلاصہ پیش کرنا ہے، امام سیوطی، امام زینی دالان مکی، ابن جوزی اور امام زرقانی، مولوی اشرف تھانوی دیوبندی، مولوی شبیر عثمانی دیوبندی، نواب سید صدیق حسن خان بھوپالی اہل حدیث، ذرا سبحان اللہ، اور دیگر سیرت دیاں کتاباں پڑھ، جس رات میرے نبی دی آمد ہوئی، رات جا رہی دن آ رہے ہیں، رات نے عرض کی تھی پاک پروردگار اے سعادتہ میری جھولی وچ پا، دن آکھدا ہے مولا مینوں رات تے فضیلت اور فوقیت اے برکتہ میرے دامن وچ پا۔ اللہ تعالیٰ نے دوواں دی محبت ویکھ کے کچھ حصہ رات دا لیا، کچھ حصہ سویر دا لیا، او گھڑیاں قریب آئیاں، جدو میرے آقا کریم دنیا جلوہ گری دا وقت آ رہا ہے، حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت آمنہ سلام اللہ علیہ فرماندین جتنا عرصہ محبوب میرے پیٹ وچ رہے ایک دن بھی میں بوجھ محسوس نہیں کیتا، میں تکلیف محسوس نہیں کیتی، بلکہ میں جس پتھر تے پیر رکھا پتھر میں نو چبدا نہیں، میرے پیران تھلے نرم ہو جاندہ ہے۔ آپ فرماندین میں جس جانور کو لو گزرا جانور میرے وال کنڈ نہیں کردہ، میرے نبی دی امی جان فرماندین بیبیاں کھوتے جا کے جدو پانی حاصل کرنا چاندیاں بیبیاں ڈول لٹکان دیاں بھر کے چھک دیاں، میرے نبی دی امی فرماندی محمد میرے شکم بچ نے جدو میری پانی بھرن دی واری آندی ہے میں نو ڈول نہیں سٹنا پہندہ، میں پانی دے وچ ویک دیاں میں نو ویک کے پانی آپ یوتے آ جانا۔ اور پھر سیدہ طیبہ طاہرہ جناب حضرت آمنہ فرماندین
ہر روز میرے خواب اندر کوئی نہ کوئی ہستی آئے، کدی جناب ابراہیم خلیل اللہ، کدی آدم صفی اللہ، کدی موسیٰ کلیم اللہ، کدی عیسیٰ روح اللہ، کدی نوح نجی اللہ، اللہ دا کوئی نہ کوئی نبی مینوں خواب وچ دیدار کروائے تے نال فرمائے آمینہ لکھ لکھ مبارکہ تیری جھولی وچ او پتر آن والا ہے جڑا پہلیاں دا وی امام ہے پچھلیاں دا وی امام، جدے تے اللہ باب نبوت بند کرے گا او مقصود کائنات۔ میرے اعلیٰ حضرت فرماندے نے زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، ذرا سارے محبت اور عقیدت نہ لاکھو، زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، چنین و چنا تمہارے لیے، بنے دو جہاں تمہارے لیے، دہن میں زبان تمہارے لیے، بدن میں ہے جان تمہارے لیے، ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں تمہارے لیے۔ مقصود کائنات دنیا بھی تشریف لے آ رہے ہیں، سن کیسا اہتمام ہویا۔ علماء سیرت نگار لکھ دیں جناب سیدہ آمینہ سلام اللہ علیہا آپ فرماندیاں میں آسمان وال ویکھ رہی ہوں، آسمان میرے حجرے وال جھک رہا ہے، میرے گھر وال جھک رہا ہے، جھکدا جھکدا آسمان قریب آیا، قریب آ کے میرے حجرے دے قریب رکیا، پھر اچانک تارے نمودار ہوئے، پھر تارے چمکن لگ گئے، اوے اساں یار دی آمد دی خوشی اندر لائٹاں سجا دیتیاں، اللہ نے محبوب دی آمد تے آمینہ دے حجرے تے تارے سجا دیتیاں۔ کتنا اہتمام ہو رہا، سن اہتمام، رب فرما رہا ہے اے فرشتے ہو، اے حورو آراستہ ہو جاؤ، ہر پاسے خوشبو ہی خوشبو مہک اٹھے، اے فضاؤ معطر ہو جاؤ، گل کیے مہکو ذرا ہواؤ، سرکار آ گئے ہیں، مہکو ذرا ہواؤ، سرکار آ گئے ہیں، گاتی پھرو فضاؤ، سرکار آ گئے ہیں، سرکار آ۔ ہر بندہ میلاد پڑھے نا، آج میلاد علی رات قریب آ رہی، ہر بندہ گھڑیاں نیڑے آ رہی ہیں، سارے محبت اور عقیدت نہ لاکھو، سرکار آ گئے ہیں، سرکار آ، سرکار آ گئے ہیں، سرکار آ گئے ہیں۔ جہنم دے بوئے بند، جنت دے بوئے کھول کے گناہگارانو اشارہ دیتا جا رہے ہیں، او تواڈا سفارشی آ گیا، او تواڈی بخشش دا سبب بنن والا آ گیا، او غم خارے امت آ گیا، آسی گناہگارو، آسی گناہگارو، صلی اللہ پکارو، سجدے میں سر جھکاؤ، سرکار آ گئے ہیں، سرکار آ۔ ہر بندہ کہ میرے نال محبت اور عقیدت نال، سرکار آ گئے ہیں، سرکار آ گئے ہیں، سرکار آ گئے ہیں، سرکار آ گئے ہیں۔ تارے جھک گئے، گویا کہ تاریاں نوی آکھیا گیا کہ سرکار دو جہاں کی تعظیم لازمی ہے،
سرکار دو جہاں کی تعظیم لازمی ہے، جھک جاؤ چاند تارو سرکار آ گئے ہیں، سرکار آ۔ میرے نبی دی والدہ فرماندیاں میں اس رات 3 جھنڈے لگے ویکھے، 3 جھنڈے، علمم بالمشرق و علمم بالمغرب و علمن علی ظہر الکعبہ، 3 جھنڈے لگے ویکھے، ایک جھنڈا مشرق وچ، دوجا جھنڈا مغرب وچ، تیجا جھنڈا کعبے دی چھت تے لگا ویکھیا، لان والے فرشتے لوان والا خدا۔ اور پھر جیڑی جیڑی عورت مکے اندر امید نال سی، اللہ نے میکائیل نو حکم دیتا، اے میکائیل آج کسی گھر دھی نہ جمے، گھر گھر پتر ون، جھنڈے بھی لگ گئے، تارے بھی سج گئے، تے اسی اپنی طاقت دے مطابق حلوے ونڈے، لڈو مٹھائیاں ونڈیاں، زردے پلا ونڈے، اللہ نے اپنی شان دے مطابق پتر ونڈ دیتے۔ اور پھر جناب سیدہ آمینہ فرماندیاں میں اپنے حجرے وچ کلیاں میں ویکھیا چھوٹے چھوٹے پرندے میرے حجرے وچ داخل ہوئے، بڑے خوبصورت زمرد دیاں چنجیاں چنجا یاقوت دے پر خوبصورت بولی وچ او وی آکھدن سرکار آ گئے ہیں، سرکار آ۔ اے اتھے بن منگیا پتر مل گئے، اسی یادیاں مولا سونے دے میلاد دا صدقہ، جیڑا بے اولادے اُدی جھولی بھر، مولا کوئی پریشان میلاد دی برکت نال پریشانی دور فرما، یا اللہ کوئی بیمار ہے یار دی آمد دی برکت نال بیماریاں دور فرما، رزق حلال سب نو عطا فرما، جیڑا کاروباری طور تے پریشان ہے میرے مولا اُدی غیبی مدد فرما، اور رل کے اللہ دی بارگاہ وچ منگیے مولا کرم فرما، تیرے یار دے میلاد دا صدقہ مانگ رہے ہیں، اس واسطے شاعرہ کرے جو مانگنا ہے مانگو، جو لینا ہے وہ لے لو، جو مانگنا ہے مانگو، جو لینا ہے وہ لے لو، اے دنیا کے تاجداروں سرکار آ گئے ہیں، سرکار آ گئے ہیں، سرکار آ۔ جناب مرحبا میری جناب سیدہ آمینہ سلام اللہ علیہ میرے آقا دی والدہ فرماندیاں میں کلی اپنے حجرے وچ، میرے کول کوئی مددگار بی بی نہیں، آپ فرماندیاں میں تنہائی دا خوف محسوس کیتا، اچانک میرے حجرے وچ دراز قدو قامت والیاں 4 بیبیاں داخل ہوئیاں، میں گھبرا گئی، آن والیاں مکے دیاں رہن والیاں ہوندیاں پہلے ویکھیاں ہووانا، لیکن ویکھیاں پہلی بار، تے پھر کپڑے بھی بالکل صاف شفاف، کوئی گرد نہیں، مسافری دے اثرات نہیں، لمبے کھجور دے درختان دی طرح قد وجاہت والے چہرے، خوبصورت خوشبو، میرے آسے پاسے آکے بیٹھ گئیاں، میں آکے آن والیوں تسی کون ہو؟ ایک بی بی بولی آدھی آمینہ ڈرنا میں جناب آدم دی بیوی حوا، دوسری آکھن لگی میں ابراہیم دی زوجہ سارا، تیسری آکھن لگی میں عیسیٰ دی ماں مریم، چوتھی آکھن لگی میں موسیٰ دی خدمتگار آسیہ، پوچھیا تسی کیویں آئیوں؟ آکھن لگیاں سانو رب نے گھلے ہے، چلو آمینہ کے گھر میں مولود کی گھڑی ہے، چلو آمینہ کے گھر میں مولود کی گھڑی ہے، اے خلد کی بہاروں
سرکار آ گئے ہیں. ہن ایک باری سارے آکھو رل کے سرکار آ سرکار آ گئے ہیں سرکار آ گئے ہیں سرکار آ. سونے سونے نات خان تسی سن بیٹھے ہو. میری آواز اتھے تے نہیں جتے سید نوید شاہ صاحب دی آواز. یہ سارے چنگا پڑھن والے سونا پڑھن والے محبت اور عقیدت. تسی یہ نہ ویکھیا کرو آواز کیسی, یہ ویکھیا کرو گل کیدی ہو رہی. اللہ انہاں سارے سلامت رکھے, انہاں دے سوز و گداز وچ برکتاں عطا فرمائے, اور اللہ کریم استاں عطا فرمائے. اچھا جناب حضرت عبد المطلب فرماندے حضور دے دادا جان فرماندے میں کعبے دے کول ساں جدو حضور دی ولادت ہوئی نا تے میں کعبے وال ویکھیا جس کعبے وال دنیا جھک دیے وہ آمینہ دے حجرے وال جھک گیا. اور سیرت نگاراں لکھیا کہ کعبے دیاں دیواراں چوں آوازاں اٹھیاں. اج او آیا ہے جدی وجہ تو میں بتاں دی پلیتی تو پاک ہو جاؤں. میری عزت وچ بھی اضافہ ہوئے گا کیونکہ کعبے دے اندر 365 بت پے سن. اور سرکار دی جلوہ گری ہوئی آتش کدہ ایران جڑا 1000 سال تو جل رہا سی, جڑا ایک لمحے لئی کدی نہیں سی بجھے. حضور دھرتی تے قدم رکھیا او آتش کدہ ایران بجھ گیا. کیسر و کسرا دے ایوان دے 14 کنگرے گر گئے. میرے مصطفیٰ کریم علیہ السلام دی جلوہ گری ہوئی. سرکار نے فرمایا میرا قدم مکے دی دھرتی تے لگا, رب نے میرے قدم دی برکت نال پوری زمین نو پاک کر کے. ہن میری گل نو غور نال سننا. جس نبی دا قدم مکے لگے پاکستان بھی پاک ہو جائے, ہندوستان بھی پاک ہو جائے, افغانستان, ایران, عرب, عجم, افریقہ, امریکہ, یورپ, پوری دھرتی پاک. قدم کتھے لگا مکے. تے جدا قدم مکے لگے او نبی پوری دھرتی پاک کر دے. جس ماں دی جھولی چو نبی تشریف لے آیا اتھے بچہ پیدا ہوئے زیادہ تو زیادہ 40 دن عورتاں ناپاک رہندیاں. کوئی بھی بچہ باویں مستقبل جا کے شیخ القرآن بنیا ہوئے لیکن جمعہ تے ماں پلیت ہو گئی. میرا نبی دنیا تے آیا ماں بھی نور علا نور ہو گئی. تے سید آمنہ فرماندیاں میں بیٹھی مکے وچ ساں تے میری نظر شام دے محلات ویکھ رہی. پتر جھولی چاندہ گیا تے ماں دی نگاہ شام تک پہنچ گئی تے او پتر پاکستان تک نہیں ویکھ سکدا. میرے مصطفیٰ کریم علیہ السلام دے تصرف دا بھی تے اندازہ لاؤ نا. اور پھر ایک گل یاد رکھنا, میرے نبی کریم علیہ السلام دے جسم عطر تے ساری زندگی گندی مکھی نہیں بیٹھی. مکھی تے پابندی وجہ کی ہے جدے گھر دے نیڑے ناپاکی نہیں آ سکتی, اس نبی دے نیڑے بھی نہیں آ سکتی. تے پھر منو جس جھولی وچ میرے نبی رہے وہ ہر جھولی پاک, جس گھر وچ حضور رہے وہ ہر گھر پاک. جیڑا وجود میرے نبی دے نیڑے آیا وہ ہر وجود پاک. جتے حضور علیہ السلام رہے. میرے مصطفیٰ کریم علیہ السلام دی والدہ ماجدہ شانہ ود گئیاں, عظمتاں ود گئیاں. حضور آئے ساری زمین پاک ہو گئی, پوری دھرتی نو رب نے مسجد بنا دیتا. پھر پورے مکے وچ آواز اٹھی, شور اٹھیا, بچہ تے یتیم ہے پر بڑے بڑے سونے ویکھن انج دا سونا آج توڑی نہیں دیکھیا. ایو جا سونا آج تک نہیں ویکھیا. بڑے بڑے سونے قدرتی سرما پا کے آئے, کگی پھیر کے آئے, غسل کر کے آئے, خشبوواں لا کے آئے, ختنے شدہ پیدا ہوئے, ناڑو کٹے آسی. سبحان اللہ تواڈی. ناڑو کٹے آسی, ناف بریدہ پیدا ہوئے, ختنے شدہ پیدا ہوئے, خوشبوواں لگیاں, کگی پھری, غسل کیتا, سرما پایا. سرکار دنیا جلوہ گر ہوئے. مکے وچ اور بھی گھراں وچ پتر سن, تسی عموماً سندے رہندے ہو, مختلف دائیاں آئیاں, امیراں دے پتر لے گئیاں. جڑی سنے یتیم دے آوے ہی کوئی نہ. پیچھے حلیمہ سعدیہ سی, سواری کمزور سی, شاید اسی حکمت دے تحت کمزور رکھی گئی کہ اے حلیمہ تو آخر وچ آئی, کیونکہ جس نبی دی تو خدمت کرنی ہو نبی آخری. آخر بھی داخل ہوئی. حلیمہ دی سواری بڑی کمزور, دراز گوش, مار مار کے لے آ رہی. مسے مکے پہنچی, دائیاں واپس جا رہی ہیں. حلیمہ کاش تیری سواری ساتھ دین دی,
اج تینوں بھی پتر لبدا تیری بھی جھولی بھری جاندی پر افسوس کہ تیری سواری تیرا ساتھ نہ دیتا اسی بچے لے کے جا رہی ہیں آج گھر گھر پتر جمیں حلیمہ سعدیہ پوچھ دی کوئی پیچھے رہ گیا یا بس مکمل ہو گیا کام انہاں کہ نہیں ایک ہے اچھا وہ کتھے انہاں کہ اتھے جان دا فائدہ کوئی نہیں کہ کی مطلب ہے کہ یتیم ہے باپ فوت ہو گیا ماں کو دین واسطے کچھ نہیں حضرت حلیمہ کہ چلو دسو تے صحیح اور راندے کتھے اور رہندے کتھے انہاں کہا سی یتیم سن کے پوچھے تو اڈی کی جرت تسی میرے نبی دا پتہ پوچھ دیاں میرے رب نے ایک قبول ہی نہ کیتا کہ کوئی مال دی لالچ میں چاہے تے میرے نبی دی دائی بنے اتھے مال علی نہیں رب نو او چاہی دی سی جیڑی آمینہ دے لال واسطے آئی جناب سید آمینہ جو ہی مکہ داخل ہوں دیاں تے ہر پاسے آوازاں اٹھ رہی ہیں بڑے بڑے سونے ویکے پر آئندہ سونا نہیں ویکے ہر پاسے آوازاں اٹھ رہی ہیں میرے نبی دیاں تعریفاں حسن و جمال دے تذکرے آقا دی خوشبو دا ذکر حلیمہ دی تڑپ بدی کاش کہ میں جلدی پہنچا او بچہ ویکھاں تے صحیح حلیمہ چل دیاں جناب عبد المطلق تک پہنچ گئیاں میرے نبی دے دادا جان تک آ کے پوچھ دیاں بابا جی تسی جان دے ہو اتھے آمینہ دا گھر کیڑا آپ نے فرمایا تینو کی کم آکھن لگی سنیا رب انہوں پتر دیتا میں دائیاں بنو سعد قبیلے نال تعلق بچے پالنا میرا پیشہ صرف مینو پتا دیو بچہ میں جھولی لینا جناب عبد المطلب اشارہ کیتا او سامنے گھر رہا جا چلی جا او بچہ بڑیاں برکتاں والی او جھولی لے اُدی خدمت کر تیری دنیا بھی سمر جائے گی تیری آخرت بھی سمر جائے جناب حلیمہ سعدیہ اپنی رفتار تیز کرن دی کوشش کر رہی ہیں لیکن سواری ٹردی نہیں پھر آہستہ آہستہ میرے نبی دا در دولت آیا او دراز گوش اتھائی لمبی پہ گئی ڈھہ گئی جناب آمنہ میرے نبی دے گھر داخل حلیمہ گھر داخل ہوئیاں جناب آمنہ سرکار نو جھولی جلے کے بیٹھیاں حلیمہ داخل ہوندیاں مخاطب کیتا آمنہ میں حلیمہ سعدیہ میرا پیشہی بچے پالنا سنیا رب تینو پتر دیتا جناب آمنہ نے سرکار نو سینے لایا فرمایا آن والیے پہلے سن لے میرے کل دین واسطے کچھ نہیں میرے کل مال نہیں مال دا لالچ نہ کری ہاں اللہ جدو توفیق عطا فرمائی میں تیری جھولی بھرانگی اس بچے دا باپ دنیا تو پردہ کر چکے ہی اے دنیا وچ یتیمی دی حالت وچ تشریف لے آئے جدو ایک گلہ مکمل ہوئیاں جناب حلیمہ جناب آمنہ نو عرض کی تھی نی ایک واری پتر وکھاتے صحیح میں جدوں دی مکے داخل ہوئی تیرے پتر دیاں تعریفاں سنیاں ایک واری دیدار تے کرا جناب آمنہ سرکار نو چایا حلیمہ دے سامنے کیتا بس دیکھن دی دیر سی پہلی نظریں لٹ لیا ماہی تیریاں ہار شنگارا قاتل نین تے کنڈل زلفاں پیاں دوروں مارن مارا کسے نو کول نہیں دھڑکن دیتا تیرے حسن دے پہرے دارا ایک ہی گلہ تو نہیں آزم اتھے ہو گئے قتل ہزارہ مکی کی یامن مدنی کی یامن نجپال کی یامن نعرہ رسالت نعرہ حیدری میں نو آکھیا گیا شیر پھر پڑھو میں پھر پڑھن لگا کہ پہلی نظریں لٹ لیا ماہی تیریاں ہار شنگارا قاتل نین تے کنڈل زلفاں پیاں دوروں مارن مارا کسے نو کول نہ پھڑکن دیتا تیرے حسن
حسن دے پہرے داراں ایک ہی کلا تو نہیں آزم اتھے ہو گئے قتل ہزاراں میرے آقا دا چہرہ بیکھیا حلیمہ دوڑ کے باہر آئی اپنے خامند حارس نو آکھیا بچہ بڑیاں شانہ والے میں نو ادا چہرہ دس رہا او بڑیاں برکتاں والے میں بچہ جھولی لہن لگیاں مال کوئی نہیں لیکن لال بڑا سونے خامند نے آکھیا میں تیرے کم وچ مداخلت نہیں کرانگا جویں تیری مرضی حلیمہ اندر آئیاں جھولی پھیلا دیتی میرے نبی دی امی جان نو عرض کیتی میری جھولی وچ خیر پا دیو اے سونا مینوں دیو میں ایدی خدمت کرانگی جدو حلیمہ میرے آقا نو چکیا سرکار دی چشمان مبارک بندن جدو حلیمہ سینے تے ہاتھ رکھیا میرے نبی مسکرائے پھر چشمان رحمت کھولیاں لگ گئی چوٹ محبت والی لگ گئی چوٹ محبت والی عشق نشے بچ آیا تن من دی رہی خبر نہ کائی ایسا عشق نے تیر چلایا ہن جدو سونے نو جھولی لیا میرے آقا کریم نو چکیا حلیمہ سادیا تے پھر حلیمہ فرماندیاں میں چک کے جدو بار آئی الوداعی سلام سیدہ آمینہ نو پیش کر کے جدو بار آئی میری او سواری جڑی ٹردی نہیں بار ڈھٹی پئی جدو اس میرے آقا والوے کھیا تڑپ کے اٹھ کھلوتی پھر کچھلنا شروع کر دیتا یعنی ڈنگر بھی خوش ہو گیا ڈنگر نو پتہ چل گیا اللہ دے محبوب دی سواری بنن والیاں اوے بیماریاں مک گئیاں جدو آمینہ دے لال سوار ہوئے نبیاں دے سردار سوار ہوئے اوے کھول سیرت دیاں کتاباں عشق دی اینک لا کے پڑھ او سواری بھاج پئی تے جاندیاں بیت اللہ دے سامنے کھلو کے میرے نبی دی سواری تین واری سجدہ کیتا گویا کہ عرض کر دیئے اے پاک پروردگار تیرا لکھ لکھ شکر ہے نبیان دا سردار میری سواری بن چکے ہیں اور آقا کریم اس سواری تے سوار ڈور بدل گئی چنگیاں نال یاری لگ جائے تے آدھن نا بندہ بدل گیا ہے تے او میرے نبی تو چنگا کون سی میرے آقا دی سواری بن گئی ٹوری بدل گئی ہون نقاہت ختم کمزوریاں ختم کمزوریاں مک گئیاں سواری نستی جا رہی او بیبیاں جڑیاں کئی منزلہ طے کر کے نکل چکیاں سن جدو حلیمہ دی سواری انہوں کراس کر رہی ساریاں دائیاں ایک دوجے والوے کے مخاطب ہویاں اے ویکھو او حلیمہ لگی جان دیجے نی حلیمہ لگ دائی کوئی امیران دا پتر ہتھے چڑھ گیا چنگا مال لبے جلدی جلدی سواری بھی نمی خرید لیا حلیمہ نے فرمایا لانا تو انو غلط فہمی ہوئی اے سواری اوئی ہے میں سواری نہیں بٹائی بلکہ سوار بٹا کے آ رہی چیک کر لو اوئی سواری تے جیڑا بچہ تساں چکیا نہیں او میں پتر جھولی لے آجے ہون ویکھنا میریاں عزتہ میری سکھیو مجھے صد مبارک کہو میرے آنگن میں جلووں کی بارات ہے میری سکھیو مجھے صد مبارک کہو میرے آنگن میں جلووں کی بارات ہے میرے آقا تشریف لائے ہوئے کس قدر پرزیا آج کی رات ہے کس قدر پرزیا آج کی رات ہے میری سکھیو مجھے صد مبارک کہو میرے
آنگن میں جلووں کی بارات ہے، سارے آنکھوں نہ میرے آنگن میں جلووں. حضرت حلیمہ سعدیہ میرے آقا نو جدو لے کے گھر پہنچیاں، حضرت حارث دوڑ دے آئے، حلیمہ دے خامن دوڑ دے آئے، آکھن لگے حلیمہ تو سچ آکھ دی پتر برکتاں والی. انہاں کیا تو کیویں اندازہ لایا؟ آکھن لگے ڈاچی دے تھن ویکھ، او جی دے تھن خشک سن دودھ نال بھر گئے، اساں کوئی خوراک نہیں دتی، بھکا ہون دے باوجود جانور او ویکھ او دی کھیریاں خشک نہیں. برتن لیا، دودھ چونا شروع کیتا، بھانڈا بھر گیا، دودھ نہیں مکیا. دوجا بھانڈا لیا، بھر گیا، دودھ نہیں مکیا. تیجا بھانڈا لیا، بھر گیا، دودھ نہیں مکیا. اوے حلیمہ دے بھانڈے مک گئے، میرے نبی دا لنگر نہیں مکیا. اوے غلط آکھ دین حلیمہ نبی نو پالیا، بلکہ میں تے اے آکھ داواں میرا نبی پلن نہیں آیا، میرا نبی حلیمہ نو پالن واسطے آیا. نعرہ تکبیر. پوری ترتیب کے ساتھ ایک نعرے کا جواب دینا ہے، دایاں ہاتھ بلند کر کے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ. آمد مصطفیٰ، آمد مصطفیٰ. توجہ، آج میلاد نہیں پڑھنا تے کدو پڑھنا؟ ویکھیا برتن مک گئے، دودھ نہیں مکدا. حلیمہ نے آکھیا اپنی دھی شیمہ نو نیڑے لگ، جی اماں جی حکم دیو. آکھن لگی گلی وچ جا، کیونکہ قحط سالی ہے، لوگاں دے جانوراں دے تھناں وچ دودھ نہیں، لوگاں دے بوئے کھڑکا، لوگاں نو دس جدے گھر دودھ دی کمی ہے، آؤ سونے دے میلاد دا لنگر پیا ونڈیندا. آؤ میرے گھر ویکھو کون آیا. بیبیاں بانڈے چکے آ گئیاں، لین وچ کھلو گئیاں. ہن جنوں دودھ دی ضرورت ہوے حلیمہ دے بوئے آئے. او بی بی جدا ساری رات دیوا بلدا نہیں سی، ہن کدی تاریکی نہیں ہوئی. عورتاں پوچھدیاں نہیں حلیمہ دستے سی ایک دا پتر تیرے کول بڑا مال آ گیا، پہلے کدی دیوا بالیا نہیں، ہن کدے بجھایا نہیں. جناب حلیمہ فرمایا رب کعبہ دی قسم ہے جدوں دا اے سونا آیا ہے تے کدی دیوا بالیا ہی نہیں. میری کٹیا میں دیکھو ہوا جلوہ گئے، آسمان نبوت کا روشن قمر. میں کہاں اور کہاں یہ میرا تاجور، بس یہ ان کے کرم سے بنی بات ہے، بس یہ ان کے کرم سے بنی بات ہے. اہل اسٹیج ذرا اس شعر وال توجہ کرنا، بڑا خوبصورت شعر علامہ سائم چشتی نے لکھیا کہ ایک ذرہ کہاں ماہ انور کہاں، ایک ذرہ کہاں ماہ انور کہاں، لڑ گئے ہیں ہمارے مقدر کہاں. میرا گھر یہ کہاں، میرا دل بر کہاں، گویا ذرے کی ماہ سے ملاقات ہے. آمد مصطفیٰ. اگر آپ سارے ہاتھ اٹھا کے اس نعرے کا جواب دے دیں تو میں ہاتھ باندھ کے ریکویسٹ کروں گا، مقطع دوبارہ پیش کر دیں گے. ہاتھ لہرا کے ایسے گج بج کے کہنا مرحبا مرحبا. آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ. ماں آدھے نے چن، ہن تو انہوں پھر مزید ذوق آئے گا. ماں چن، پھر سنو کہ ایک ذرہ کہاں ماہ انور کہاں، لڑ گئے ہیں ہمارے مقدر
وطن کہاں میرا گھر یہ کہاں میرا دل پر کہاں گویا ذرے کی ماہ سے ملاقات ہے میری سکھیوں مجھے صد مبارک کہو میرے آنگن میں جلووں بارات ہے۔ میرے آقا کریم 2 سال جناب حلیمہ دے گھر ٹھہرے، آپ فرماندیاں ایک دن بھی بستر تے بول نہ براز فرمایا، پیشاب بستر تے نہیں، براز بستر تے نہیں۔ فرماندیاں کدی میں دودھ پلانا لباں تے دودھ دے اثرات ہونے، میں کپڑا لین جانا لب صاف کرا، میں کپڑا لے کے آندی سا میرے آن تو پہلے ہی کوئی صاف کر جاتا۔ میں جتنا عرصہ سونا میرے گھر رہا ایک دن بھی میں ستر ننگا نہیں ویکھیا، ایک دن بھی ستر۔ آقا دے چچا جناب حضرت عباس ایمان لے آن تو بعد عرض کر دین سونیا میں نو ایک گل یاد آن کئی واری سوچیا تواڈے کولوں پوچھا اودی وضاحت۔ آقا فرمایا چاچا جی پوچھو۔ عرض کیتی سونیا جدو تسی حلیمہ سعدیہ دے گھر سو ایک دن میں تواڈی خیریت دریافت کرن گیا، میں ویکھیا تسی پنگوڑے وچ سو، جویں تواڈی انگلی ہلدی سی آسمان دا چن وی انجئی ہلدا سی۔ اے لکھن والا دیوبندیاں دا مولوی عبدالحی لکھنوی آقا نو چاچے نے سوال کیتا، میں چن نو تواڈی انگلی دے اشارے تے ہلدیاں ویکھیا۔ آقا نے فرمایا ہاں چچا مینوں او گل چنگی طرح یاد ہے، سونیا او چن ہلدا کیوں سی؟ آقا نے فرمایا میری ماں حلیمہ مینوں کپڑے وچ لپیٹیا، ذرا گڈ ٹہٹ مار دیتی، مینوں تکلیف محسوس ہوئی، میں رون لگدا سا، چن ہل ہل کے میرا دل بہلاندا سی۔ اوے جگ نو ہسان والیا تو رون نہیں آیا، تو تے روندیاں نو ہسان واسطے آیا ہے۔ چاچے نے عرض کیتی سونیا پنگوڑے دیاں گلاں توانو یاد نے؟ میرے آقا نے فرمایا چاچا اے تے پنگوڑے دی گل ہے، اگر تسی آکھو توانو او گل سناواں جدو میں اپنی ماں آمینہ دے پیٹ وچ موجود، کیا میں توانو او گل سناواں؟ چاچے آکھیا سونیا او کیڑی گل؟ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جدو میں جناب آمنہ دے شکم وچ سا اللہ دے حکم نال لوح محفوظ تے جیڑی قلم چلدی سی اس قلم دی آواز میں اماں دے پیٹ وچ سندا سا۔ پھر اس کو اگلی گل صرف آواز ہی نہیں سا سندا، جو قلم لکھ دی میں او بھی جاندا سا۔ اودو سرکار کتھے سن اپنی والدہ دے شکم اطر وچ، جڑا نبی ماں دے پیٹ وچ کلمہ دی آواز سنے، اے بھی خبر رکھے قلم لکھ دی کیے، میرا اے یقین کامل ہے جڑا نبی ماں دے پیٹ وچ رہ کے لوح محفوظ دی خبر رکھ دے، آج مزار پر انوار وچ تشریف فرما ہو کے 118 چک دے غلاماں تے بھی نظر رکھ دیں۔ اے میرا یقین کامل، اے آنسو انجے نہیں آندے، اے قبولیت دیاں کھڑیاں کئی اکھاں نم ہو گئیاں، اساڈا اے یقین میں جتھے بھی ٹر جاواں، میں جتھے بھی ٹر جاواں سرکار نظر رکھ دے، رہندے نے مدینے وچ کل جگ دی خبر رکھ دے۔ میرے آقا غلاماں دی خبر رکھ دیں، جڑا اعلان نبوت تو پہلے پنگوڑے بھی چوک کے چند دے بارے جاندہ کہ چند کیوں ملدا، ماں دے شکم بھی چون دے باوجود جان دیں کہ لوح محفوظ تے قلم کی لکھ رہی۔ آج غلاماں دی خبر ہی کوئی نہیں۔
ہن میں گل مکا دیاں، وقت کافی ہو گیا، بالکل وائنڈ اپ کر دیاں۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دا 2 سالہ بچپن جناب حلیمہ سعدیہ دے گھر گزریا۔ پھر دوستان گرامی، حضور نبی کریم علیہ السلام دی والدہ ماجدہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی عمر مبارکہ 6 سال ہوئی، آپ دی والدہ پردہ فرما گئی ہیں۔ پھر آپ اپنے دادا جان دی کفالت ہی چاہے، جدوں 9 سال عمر مبارکہ ہوئی دادا جان بھی پردہ فرما گئے۔ پھر دادا جان تو بعد آپ اپنے چچا جناب ابو طالب کی کفالت ہی چاہے، پھر اعلان نبوت تک، پھر اس تو بعد تک آپ دے چچا نے پوری طرح پہرا دیتا۔ اور پھر جدو سرکار دی عمر مبارکہ 13 برس ہوئی، پہلا قافلہ شام وال جا رہا ہے، تجارتی قافلہ، آپ دے چچا ابو طالب جا رہے ہیں اس قافلے پیتے، حضور علیہ السلام نو گھر چھوڑ کے جا رہے ہیں۔ آقا کریم سواری دی نکیل یا لگام پکڑ کے آکھیا چاچا میرے والد صاحب میری دنیا تشریف لے آن تو پہلے پردہ کر گئے، میری امی جان پردہ کر گئی، میرے دادا جان پردہ کر گئے، تے ہن میں تواڈے زیر کفالت ہاں، مینوں کدے آسرے تے چھوڑ کے چلے، میں نال جانا ہے۔ آپ دے چچا نے آکھیا ٹھیک ہے چلو نال۔ پہلا قافلہ ابن خلدون بھی لکھیا، دیگر سیرت نگارہ نے لکھیا، بعض نے 17 سال عمر بھی لکھی، مولوی اشرف تھانوی دیوبندی نے نشر الطیب دے اندر لکھیا، 13 سال عمر دا قول بھی نقل کیتا گیا کہ 13 سال حضور علیہ السلام دی عمر مبارکہ چڑھ دی جوانی، آقا کریم اس قافلے پہلی مرتبہ مکہ تو باہر جا رہے ہیں، تے رستے وچ ایک منزل آندی سی جتھے ہمیشہ تو قافلے ٹھہرتے سن، یعنی وہ پیدل سفر دا دور سی، پھر منازل تے ہوندیاں سن، انہی منزلہ تو بعد ساہ کڈنا ہے، سواریاں نو ساہ کڈانا ہے، پھر اگے ٹرنا ہے، مختلف منازل سن۔ ایک منزل سی جڑی پکی ہمیشہ شام دے قافلے والے دی منزل سی، اتھے ہمیشہ دی طرح قافلہ رکیا، تے اتھے ایک خانقاہ سی، ایک راہب دی، پہلیاں کتاباں دا عالم سی، انہوں بحیرہ آکھ دے سن، ناؤ دا بحیرہ نہیں سی، بحیرہ آدھے نے دانا سیانا علمی بندہ، او دا نائی جرجیس، او دے بارے مشہور سی، اس کدی کسی نے لیفٹ نہیں کرائی، اپنے کام نال کام رکھنا، کدی کسی تے نظر پہ بھی گئی تے منہ پرے کر لینا، اپنے آپ پچ رہنا والا بندہ۔ اج جدو ایک قافلہ گزریا، ایک قافلہ پہلے بھی کئی باری گیا، لیکن اج جدو راغب اپنی اس خانقاہ چو باہر نکلیا نا، تے نکل دیا نالو دی نظر حضور دے چہرے تے پہ گئی، تے اگے وہ ویکھ کے چہرہ پرے کردہ سی، اج وہ ویکھدا قافلے تے کول آ گیا، تے سرکار دا چہرہ ویکھ رہا تے کہنے لگا قافلے والے ہو تہاڈا کمان کرن والا کون ہے سپہ سالار؟ حضور دے چچا ابو طالب نے آکھیا میں، انہاں آکھیا اچھا تسی ہو، اج میں رات دا کھانا تہاڈا پکانا چاہنا، دعوت کرنا چاہنا، قبول کر دے ہو؟ سارے قافلے والے آکھنے بابے آج تک سن لفٹ نہیں کرائی، کدی سادہ پانی نہیں پوچھیا، اج سیدھی دعوت روٹی دی۔ ساڑھے بابا جی آدھے ہوندے ہیں گل وچ ہو رہے، اون جڑی وچلی گل سی تے راہب جاندا سی، اس آثار نبوت پڑے ہوئے سن، نبی دیاں نشانیاں ساریاں جدو حضور وچ ویکھیاں نا، تے اس آندیاں دعوت دیتی، تے حضور دے چاچے نے آکھا ٹھیک ہے بھئی دعوت قبول ہے، اسی آ جائیں گے، کس وقت آئے؟ انہاں کا شام دا کھانا میرے وقت، انتظامات ہو گئے، بحیرہ نے گھر سجایا، خوشبو سلگائی، جناب والا گھر والے نو آکھیا آج بڑا اعلیٰ مہمان آ رہا میرے گھر، سونا اہتمام کرو۔ حضرت خواجہ غلام فرید دی بولی دساں جے اجازت ہوئے، حضرت خواجہ غلام فریدہ کیا ایک واری لنگیا ساڑی تو جاتے داریاں کرے ساں سکہ لہات، آقا پھل پان مصری لاچیاں منگے ساں، اترے گلابے مل مل دھوے ساں، ایتی لوے ساں سیر پوے ساں، کول بٹھے ساں دولہ بنا۔ یا سرکار کی آمد، دلدار کی آمد، حضور کی آمد، آقا کی آمد، لجپال کی آمد، نعرہ رسالت،
ہن بحیرہ تے میرے نبی ول ویکھدا رہیا، سرکار اودے ول ویکھیا ہی نہیں، اودیاں نظراں میرے نبی دے چہرے تو ہٹیاں نہیں۔ حضرت خواجہ غلام فرید آکھیا میں ویکھاں سونا ویکھے ناہی، جے میں نہ ویکھاں تے او ویکھے، ساڈی ایڈی قسمت کی تو ساڈے وچ ویکھن دے ویکھے، او یار تا تیرے اندر وسدا تینو ایویں پین بھلیکھے، یار فریدا بوئے یار دے مریے بھامے ویکھے یا نہ وے۔ انہیں دعوت دے دیتی، انتظار کر رہے حضور آ رہے۔ جدو شام دا وقت آیا، دعوت دا ٹائم جڑا تے ہویا سی او لمحات آئے، بحیرہ بوئے وچ کھلو گیا، رستے وچ نظرہ بچھا دیا، پلکاں بچھا کے کھلوتا ہے۔ اتنے تک سارا قافلہ ٹریا، میرے نبی دے چچا نے آکھیا بیٹا محمد تسی سامان کول ٹھہرو، اسی روٹی کھا کے آئے۔ سارا قافلہ آیا، ایک ایک کر کے بندہ اندر داخل ہو رہا، بحیرہ اڈیاں چا چا کے ویکھے۔ مہمان تے بڑے بڑے ہوندے پر کچھ وچ خاص ہوندے، بندہ ویکھدا فلانا نہیں آیا۔ بحیرے بھی آکھیا جدے واسطے دعوت کی تھی او نظر نہیں آ رہا، بڑا حیران تے پریشان۔ میاں محمد بخش فرماندے کہ سروں حیران اداس کھلویا، سروں حیران اداس کھلویا، پیر زمین وچ گڈے اڈیاں چک چک جھاتیاں مارے، متاں یار کتوں سر کٹے۔ او ویکھے جدے واسطے دعوت کی تھی او نظر نہیں آ رہا، سارے مہمان اندر آگے، بحیرہ بوئے وچ انہوں آکھیا گیا آؤ جی حضرت صاحب کھانا کھولو، اسی اندر آ گئے ہیں۔ اندر پلٹ کے ویکھ کے آکھدا او نہیں آیا، انہاں کیا کدی گل کر رہے ہیں، سانو دعوت دے کے پوچھدا او نہیں آیا، او کون؟ آدھا سیانے بنو، میں تو انہوں کدی پانی بھی نہیں پوچھیا، اور جدی وجہ تو اج دعوت دیتی، میں او دی گل کر رہے ہیں جس سنگ میں اکھیاں لائیاں نے، او دل پر سونا نہیں آیا، کڈ کے لے گیا جندڑی نو، او یار پرونا نہیں آیا۔ میں انہاں دی گل کر رہے جدے واسطے میں اج دی دعوت کی تھی، جدے واسطے میں اج دی دعوت کی تھی او نہیں آئے۔ انہاں کیا 10 کھل کے بیان کرنے آکیا او 13 سال دا جوان جڑا اج پہلی بار تواڈے نال آیا، تینوں کی مطلب آکے سدو تے سہی، جب تک او نہیں آنگے کھانا نہیں کھولاں گا، روٹی نہیں کھواواں گا جب تک وہ نہیں آنگے۔ نہیں آیا میرا دل بر ماہی میں بولنا جھوٹے آقاوا، تو جھوٹا تیرے بولنے جھوٹے، تینوں تاڑی مار اڈاوا، جے کدی پکی خبر لے آویں تینوں کٹ کٹ چوریاں پاوا، آ سردار کرا جا دیداں کتھے روندی نہ مر جاواں، اور جب تک وہ نہیں آنگے میں کھانا نہیں کھلاواں گا۔ حضور دے چچا نے بندہ بھیجیا جاؤ محمد نو بلا کے لے آؤ، سرکار آ گئے۔
جدوں میرے آقا آئے بغیرہ میرے نبی دا چہرہ ویکھے میرے نبی دیاں زلفاں ویکھے میرے آقا دی اکھاں دے وچ ویکھے سرکار نے قدم رنجا فرمایا نیڑے لگ کے اس دو چار گلاں میرے نبی نال کیتیاں پہلی گل شروع کیتی آکھن لگا کہ لات منات عزا دے نام تے تواڈے کولو سوال کرا کیا مینوں جواب دیو گے کیونکہ بتاں دے نام سن آقا دے چہرے تے جلال آیا فرمایا خبردار مینوں سب تو زیادہ نفرت انہاں ناواں نالے انہاں دا میرے سامنے نہ لوی نہ لیا کیا جے اللہ دے نا تے پوچھا میرے نبی مسکرائے فرمایا میرے رب دے نا تے تو پوچھی آویں گا میں دسی آواں گا جدو سوال کیتے میرے نبی نے سوالاں دے جواب دیتے بغیرہ ہاتھ بن کے کھلو کے آدھا ملا ران دے جھگڑے جنت دے جند یار دے ویڑے وڑ گئی ہے سانو لوڑ نہیں ہو رہا زمانے دی رو یار دا کلمہ پڑ گئی ہے آکھن لگا ہن او بابا نیڑے لگے جڑا انہاں دے نال ابو طالب قریب آئے آکھن لگے جی میری زیر کفالت میں انہاں دا کفیل بحیرہ نے آکھیا تیرا انہاں نال رشتہ کیے آکھن لگے جی میں انہاں دا باپ بحیرہ آکھن لگا اے نہیں ہو سکدا اے نہیں ہو سکدا انہاں دے ابا جان انہاں دی آمد تو پہلے فوت ہو چکے ابو طالب فرمان لگے ہاں بالکل ٹھیک پہچانے ہیں میں انہاں دا چچا بحیرہ کیا ہون گل کیتیا کیونکہ میں آخری نبی دیاں علامتہ پڑھیاں جدو دنیا بیچان گے ابا جان پردہ کر چکے ہون گے پھر والدہ پردہ کرن گیاں پھر دادے دی کفالت پھر دادا پردہ کرے گا پھر چاچے دی کفالت ہون تسی دسیا میں چاچا انہاں نو واپس لے جا ان مسلمانہ دا نبی آ ختم نبوت دا تاجدار انہاں نو یہودیاں کولو بچا کے رکھ او ویلا دور نہیں ہے مشرق تو لے کے مغرب تک تیرے اس پتر دے کلمے پڑے جان ادھی عظمت دے پرچم مشرق تو لے کے مغرب تک لہران گے انہاں تو بعد کوئی نبی نہیں آئے گا باب نبوت انہاں تے بند ہو جائے گا قیامت دے میدان وچ بھی جھنڈا انہاں دے ہاتھ وچ ہوئے گا 1,26,000 نبی اور رسول انہاں دے جھنڈے دے تھلے کھلوتے ہونگے اور پرچم انہاں دے ہاتھ وچ ہوئے گا میرے امام نے آکھیا صبا وہ چلے کہ باغ پھلے وہ پھول کھلے کہ دن ہو بھلے لوا کے تلے ثنا میں کھلے رضا کی زبان تمہارے اے جے عظمتاں والے رسول یہودیاں نو پتہ لگ گیا عیسائیاں نو پتہ لگ گیا اے صورت کی دی اے آن والا کون اے شانہ والا کون تے پھر جے او اس وقت آقا نے اعلان نبوت نہیں کیتا پہلیاں کتاباں دے عالم کتاباں چو حضور دے آثار پڑھ کے سرکار دی آمد تو پہلے حضور تشریف لے آن بیست تو پہلے تشریف لے آن تو لوگ خوشیاں منان کوئی اساں تے کلمہ ہی حضور دا پڑھے ہیں اسی تے امتیاں سرکار دے اسی آقا کریم علیہ السلام دی آمد تے خوشی کیوں نہ منائیے اہل حدیثاں دے ایک مولوی نے لکھیا کہ جے ابو لہب خواب وچ ملے اپنے اہل خانہ چوں کسے نوں تے پوچھے کہ سنا کی حالی وہ اگو آکھے کہ میں سخت اذیت مینوں دتی جاندی پیر والے دن میری اے انگلی اور انگوٹھے دے درمیانی جگہ تو ایک چشمہ جاری ہوندا ہے میں انہوں پی لینا تے میرے عذاب بھی تخفیف ہو جاندی پوچھیا گیا وجہ کی ہے آکھے جس دن میرا بھتیجا محمد پیدا ہویا سی میں اس انگلی دے اشارے نال اپنی سویبہ لونڈی نو آزاد کیتا سی اس انگلی دے اشارے دی وجہ تو یعنی حضور دی آمد تے اے انگلی ہلی سی تے رب ادھے وچوں میں نو خیرات دیتی تے وابیاں دا مولوی لکھدا ہے کہ جے کافر ہو کے میرے نبی دے میلاد دی خیرات مرن تو بعد لے رہے ہو اساں تے کلمہ ہی حضور دا پڑھے ہے مسلمان کتنا او دا حقدار ہے تو اس واسطے صبح میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم میں جلوس تے ہر بندہ شامل ہو جائے اگے میں شروع چرز کی تھی جڑا قدم حضور واسطے اٹھنا ضائع نہیں ہون بہت ضروری ہے جتھے لوگ اعتراض کرن اتھے ضروری ہو جاندہ جے توڑے تے فرض بن گیا واجب ہو گیا توڑے تے میرے نبی دی آمد تے نکلنا اور خوشی منائے
کیونکہ جتھے منکر ہوئے نا اتھے لازم ہو جاندی چیز. یعنی ایک چیز جڑی جائز ہوئے انہوں بلا وجہ بغیر کسی دلیل دے حرام کہہ دینا. کوئی شرعی دلیل تے لیا سانو دسو نا دے وچ کیڑا حرام کاری ہے, کیڑی حرام دا ارتکاب کیتا جا رہا ہے. حضور دیاں نعتاں پڑھیاں جا رہی ہیں, سرکار دی آمد دے نعرے لائے جا رہے ہیں, لنگر ونڈیا جا رہے ہیں, مٹھائیاں ونڈیاں جا رہی ہیں. بھائی کعبے والی مسجد دا امام لاہور چاہے تے تسی پورے لاہور نو سجا دیو. تے جس نبی دی خاطر کعبے نو عزت ملی او نبی آئے, جدو کعبے دا وی کعبہ آئے تے کمال ہوگی. اسی خوشیاں منائیے, بینر لائیے تے تو دلیلاں منگن لگ جائے. اس واسطے صبح ہر بندہ باوضو ہو کے پاک صاف شفاف لباس پا کے سونی خوشبو لا کے ہر بندے دی لباں تے حضور دے ترانے ہوں, کسی دی کوئی پرواہ نہیں کرنی. بس تسی حضور دے نعرے بھی مارنے, سرکار دیاں نعتاں پڑھنیاں تے جتھے لنگر لبے گھٹ نہیں کرنی. پڑھ بیٹھ حضور دی الفت دا منکر نو چھکے ماریا کر, آقا دے دشمن نو وٹے بھی پکے ماریا کر. تیرے منہ تے نور آ جائے گا, لنگر دے پھکے ماریا کر. اللہ تو انہوں خوش رکھے. نصیباں دی گل ہے, کئیاں دے نصیباں چ کان تو ساڑھے نصیباں چ حضور دے میلاد دا لنگر. وہ ایک بندہ آکے جی میلاد دا لنگر جائز ہے, میں کہا حرام کھانا جائز ہے. یتیمہ دے مال کھانا لے ہو, صدقے دی سیری بھی نہیں چھڑ دے, غریباں دیاں تلائیاں تے کھیس کھا گئے ہو, سیلاب دے نا تے مال کھا گئے ہو. تو اڈے وچوں پتہ نہیں کیڑی کیڑی شے قیامت والے دیہڑے نکلنی. تے ساڈے اسی تے حضور دے نوکر. جی وہ مر گیا مردود تے نہ فاتحہ تے نہ درود. گل مکی. دعاواں او دے واسطے ہوندیاں کام چنگے کیتے ہوں. جیسا بھیڑے کم کیتے ہوں سکا پتر آدھا پیو میرا مر گیا دعا نہیں کرنی. تے جس کم چنگے کیتے ہوں داتا علی اجویری دی بھامیں اولاد نہیں, قبر کدی قرآن دی تلاوت تو خالی نہیں. سمجھ آگئی. چنگے کام کرو, مرن تو بعد چنگے لفظاں نال یاد کیتے جاؤ گے. محفل میلاد مصطفیٰ علی ریاض صاحب انہاں دے والد صاحب ریاض صاحب, اللہ پاک انہاں دے درجات بلند کرے. میرے کول سرگو تے جا کے جمعہ پڑھ دے سے, میں انہاں نے یاد کیتا, رب نے میرے کول کرایا. وہ قبر وچ پے کے خوش ہو رہے ہونے, واہ بھائی حضور دے میلاد دی محفل وچ میرا نام آ گیا. حضرت پیر سید منظور حسین شاہ رحمت اللہ علیہ, میرے والد گرامی رحمت اللہ علیہ, او لوگ جڑے صفاں دی زینت اور رونق سن اج ساڈے درمیان نہیں. اللہ کریم اج دی اس محفل دی خیرات انہاں نے قبراں چ عطا فرمائے. ہن شاہ صاحب نوید شاہ صاحب ایک شعر سلام دا پڑھن گے, پھر دعا کریں.